تے اس موقع تے اللہ دے نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے فرشتے کہن گے اے اللہ والے ذرا ادھر ویکھی کھبے پاسے، او جدوں ادھر دیکھے گا تے عارضی طور تے جہنم دا ٹھکانہ اونوں دکھایا جائے گا، انظر الی مقعدک من النار، او ویکھنا اللہ نہ کرے اگر تو لو سیدہ نا فرمان ہوندا، اگر تو فاسق فاجر ہوندا، بے نماز ہوندا، بے ایمان ہوندا تو یاد رکھ تیرا او جہنم والا ٹھکانہ ہونا سی، اللہ لا ابدلک اللہ نے تیرے ٹھکانے نو مقادم من الجنہ بدل کے جنت دا ٹھکانہ بنا دیتا ہے، او بندہ بڑا ہی خوش ہوئے گا، بڑی خوشی محسوس کرے گا، اللہ اکبر اللہ، او دی جنت او دی قبر جڑی ہے او جنت دے باغیچے جو باغیچہ بن جائے گی، جنہیں بے ایمان سود خور نافرمان بے ایمان اللہ رسول دا باغی حداں نو توڑن والا چور ڈاکو لٹیرا بے نماز اور ملاوٹ کرن والا کٹ ود تولن والا اللہ دی حداں نو توڑن والا میرے بھائی لوکاں دی عزتاں تے نظر پان والا لوکاں نو بے جا تنگ کرن والا جھوٹیاں قسماں چکن والا جھوٹے مقدمے کرن والا اے جا مشرک کافر بے ایمان جدوں قبر چ آئے گا اللہ میری توبہ جویں او دا دی حسرت ودے گی او پریشان ہوئے گا، ایویں مومن خوش ہوئے گا، جویں کافر منافق دی قبر دنیا دے اندر ہی جہنم دے گڑیاں چوں گڑا بن جائے گی، ایویں اللہ دے فضل نال دنیا دے اندر ہی اے قبر مومن دی قبر جنت دے باغیچیاں چوں باغیچہ بن جائے گی۔ اللہ دے نبی فرماندے نے صلی اللہ علیہ وسلم اے مومن جیڑا انو اللہ اینی عظمت دین گے دنیا اندر ایدیاں محنتاں ایدیاں کوششاں آخری باتاں کر رہے ہیں توجہ فرمانا ایدی جد و جہد دین نال پیار نمازاں پڑھنیاں ذکر اذکار کرنا قرآن پڑھنا توحید و سنت عقیدہ اختیار کرنا صدقہ خیرات کرنا روزے رکھنے زکات ادا کرنی یہ ساری نیکیاں اور محنتاں دا اللہ انہوں اجر وخان گے۔ منظر کی ہوئے گا نبی پاک فرماندے نے اچانک قبر دے اندر انہوں جتلان واسطے ایک فرشتہ تھوڑا لے کے آئے گا یہ سر دی طرف نبی پاک فرماندے نے کانت الصلاۃ عند راسہ نماز دا عمل جڑا ہے وہ قبر دے اندر مومن دے سر پاسے کھڑا ہو جائے گا، فرشتہ بھج کے حملہ کرنے واسطے سجے پاسے آئے گا، کان الصیام عن یمینہ روزے دا عمل جڑا ہے وہ سجے پاسے کھڑا ہو جائے گا، کانت الزکات عن شمالہ زکات دا عمل جڑا ہے وہ کھبے پاسے کھڑا ہو جائے گا، وکان فعل الخیرات اللہ اللہ جنیاں نفلی نیکیاں اللہ اللہ من الصدقات والصلاۃ والمعروف والاحسان الى الناس عند رجلین تمام نفلی عبادتاں پیراں ول کھڑیاں ہو جان گیاں۔ اللہ دے نبی فرمان گے کافر نو ہر طرفوں قبر چ مار پے گی لیکن مومن نمازی پرہیزگار قرآن پڑھنے والا توحید و سنت دے عقیدے والا نبی پاک دا نا فرمان اللہ دی تابعداریاں کرنے والا قبر جدوں اے جائے گا فرشتہ مارن واسطے سر والے پاسے آئے گا اتنے نماز دا عمل کھڑا ہو جائے گا، نماز بولے گی ماں کے بالی مدخلو بھج جائے کیوں مارنا یہ تو سر اللہ دے سامنے سجدہ ہوندا سی، یہ تو سر سجدیاں وچ اللہ دے سامنے روندا ہوندا سی، نماز دا عمل کرے گا اج میں بھی حفاظت کراں گی، فرشتہ مارن واسطے سجے پاسے آئے گا، رمضان دے روزے کھڑے ہو جان گے او کہن گے ماں کے بالی مدخلو اور چلا جا فرشتے اے بندہ روزے دار ہے رمضان آندا احترام کردا عزت کردا بڑے ادب دے نال ساریاں افطاریاں کردا روزے رکھدا تقاضے پورے کردا اینے رمضان دی میں روزے دے عمل دی اینے حفاظت کیتی ہے اج اللہ نے میریاں ڈیوٹیاں لائیاں میں قبر دے اندر اے دی حفاظت کراں گا۔ نبی پاک فرماندے نے فرشتہ بھج کے کھبے پاسوں مارن دی کوشش کرے گا اوتے زکات دا عمل کھڑا ہو جائے گا او بولے گی ماں کے بالی مدخلون
اج پیچھے ہٹ جان، انہیں میری حفاظت کی ہے، اج میں بھی حفاظت کراں گی۔ فرشتہ بھج کے پیراں دی طرف جائے گا، ادھر حملہ کرنے کی کوشش کرے گا۔ اللہ دے نبی فرماتے ہیں کان فعل الخیرات، جنیاں نفلی عبادتاں نمازاں نیکیاں روزے صدقہ خیرات اے پیراں ول کھڑے ہو جان گے، وہ بھی کہن گے ماں کے بالی مدخل، اج ادھروں بھی کوئی جگہ نہیں، کوئی ادھروں گنجائش نہیں کہ تو حملہ کر سکے۔ گویا ثابت ہو گیا کہ مومن دی نیکیاں تے نیک عملاں نے اللہ دی توفیق تے حکم نال قبر دے اندر انہاں نیک عملاں نے مومن دی حفاظت دی ذمہ داریاں پوریاں کر دتی ہیں۔ بے پاسے دیکھے گا، حد نگاہ تک قبر وسیع ہوئے گی، اور اللہ دے نبی فرماندے نے اس مومن بندے دی قبر ایویں چمکے گی جویں 14ویں رات دا چن چمکدا۔ اللہ یہ عظمت نصیب فرمائے۔ آخر تے نا حدیث میں چاہتا ہے کہ فرشتے ادھر گلا باتاں کر رہے ہوں گے مومن نال، قد مسلت لہ الشمس وقد دنت للغروب، اور قبر او وقت ویلا دکھایا جائے گا جویں عصر دی نماز لیٹ ہو، عصر دی نماز لیٹ ہو رہی ہے، تو فرشتے ادھر گلا کرن گے۔ اللہ اکبر، نبی پاک فرماندے نے صلی اللہ علیہ وسلم او کہے گا دعونی، چھڑ دیو چھڑ دیو چھڑ دیو حتی اصلیا، میری عصر دی نماز لیٹ ہو رہی ہے۔ اللہ اکبر، اللہ جنہوں نماز نال محبت ہوئے گی وہ اوتھے بھی کوشش کرے گا، بھج کے نماز نیتن دی کوشش کرے گا، کیونکہ عادت پئی ہوئی ہے، پریکٹس ہوئی ہے۔ اللہ دے نبی فرمان گے، فرشتے کہن گے اے اللہ والے اسی تے تینوں آسمان آئی سی، دیکھن آئی سی، واقعی تو نمازی ہے، تو بڑا پرہیزگار بندہ ہے، تو تے رب دی عبادتاں کر کے آیا ہے، تو تے اللہ دے سامنے چکدا رہیا ہے۔ اللہ اکبر، اللہ اے عبادتاں تے محنت دا وقت نہیں ہو، تو دنیا چ بڑیاں محنتاں کیتیاں نے، او بھی وقت یاد ہے۔ ایک مومن بندہ مسجد چ اذان ہوئی تے ادھی رات دا ٹائم، اندھیرا، شہری دی نماز پڑھن واسطے مسجد جا رہے ہیں، گھر والے آندے نے حاجی صاحب گھر ہی نماز پڑھ لو، آندا نہیں میری کوشش ہے میں مسجد چلا جاواں۔ جا رہے ہیں تے بارش ہوئی ہے، کیچڑ خوب ہے اور رستے خراب نے، پریشان حال نے، پیر پھسل گیا، چوٹ لگ گئی، بڑا پریشان ہویا۔ یہ چیزاں بھی اللہ دے فرشتوں نے لکھیاں ہوئی نے۔ فرشتے کہیں گے تو وہی بندہ ہے نا جنہیں نماز واسطے انیاں محنتاں کیتیاں سن۔ اللہ اکبر، اللہ اے نیکاں بندیاں دی عظمتاں تے شاناں نے، میں قربان جاواں جنہاں قبر دا ڈر ہے، قبر دے عذاب دا ڈر ہے، قبر دا فکر ہے، آخرت دا فکر ہے، انہاں اللہ والے دی کی علامتاں نے۔ او رات نو ستے بھی پے ہو، او پہلو بدل دے نے، کروٹ بدل دے نے تے کہندے استغفر اللہ سبحان اللہ، اللہ قبر دے عذاب تو بچا لیں، اللہ آخرت دے عذاب تو بچا لیں۔ انہاں بندیاں دے سون دے انداز تے انہاں دے رات نو لیٹنے نو اللہ نے قرآن بنایا، تتجافا جنوبہم عن المضاجع یدعون ربہم خوفا وطمعا ومما رزقناہم ينفقون۔ کیسا عظیم منظر ہوئے گا، آخری منظر فرشتے جڑے کہن گے اے اللہ والیا ہن تو سو جا، آرام کر لے۔ وہ کہے گا مینوں چھڈو، میں جلدی جلدی جاواں، اپنی بیوی نو دساں، اپنے بھائی بہناں نو دساں، اپنے عزیز و اقارب رشتہ دار بیلیاں دوستاں نو دساں کہ اللہ نے مینوں کامیاب کر دیتا، رب نے مینوں کامیابیاں دے دتیاں نے، عزتاں دے دتیاں نے۔ فرشتے کہن گے نا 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 نا، یہ مقام ایسا ہے کہ ایتھوں تو دنیا چ واپس نہیں جا سکتا، جیڑا آ جائے او دا دنیا تو تعلق ٹوٹ جاندا ہے۔ فرشتے جڑے نے اللہ دے حکم نال انج جنت دا ایک لباس تے جھولا لے کے آن گے، اس جھولے دے اندر اس جنتی نو لٹا لین گے، اس قبر والے نیک مومن نو لٹا لین گے، انج جھولے دین گے جویں ماں سینے نال لا کے بچے نو تھپکیاں دیندی ہے۔ فرشتے بھی کہن گے نم نم نم
اللہ والے سو جا، دنیا چ بڑے دکھ جال کے آئے، تینوں بڑیاں تھکاوٹ ہوئیاں نے، تو تھکیا ٹوٹیا بھی ہوندا سے، پھر بھی نمازاں چ کھڑا ہو جاندا سے، رمضان دے وچ تو تراویحاں چ کھڑا ہوندا، قیام اللیل کردا ہے تے بڈھا سے، بڑا ہی تو بیمار لاغر سے، کدے تو سہارے لیندا، کدے تو بیٹھ جاندا، کدے کھڑا ہو جاندا، انیاں محنتاں کر کے آئے، اے اللہ والیا تو دنیا چ بڑا تھک کے آئے، تو تھکاوٹاں نال چکنا چور ہویا، نم نم کنومت آرام نال سو جا، ایویں سو جا جویں پہلی رات دی دلہن سوندی ہے، اونوں او دے خامد تو علاوہ کوئی آ کے نہیں جگاندا، ہن تم ہی قبر چ جنت دے باغیچے چ سو جا، ایک وقت آئے گا اللہ تینوں آپ ہی جگا لین گے۔ اللہ پاک قبر دی عزت، قبر دا آرام اور قبر دی عیش نصیب فرمائے۔ اللہ ساری قبراں نو دنیا دے اندر جنت دے باغیچے چ باغیچہ بنائے۔ اللہ قبر دی ذلتاں سختیاں وحشت دہشت محفوظ فرمائے۔ بھائیوں اج وقت ہے، تیاری کر لو، قبر واسطے روشنی کا انتظام کر لو، بہترین بستر کا انتظام کر لو۔ او انتظام کیے او نیک اعمال نے۔ اللہ پاک سب نو نماز روزے دی اللہ رسول دی فرما برداری دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ۔